تمام امت مسلمہ واسطے سوگ دا دیوار کیوں جو آج امیر کائنات حضرت علی علیہ السلام دی شہادت دنی ہے۔ میں ایمان نال ہاں میں این شاید قائل ہاں جو حضرت علی علیہ السلام دی امامت و خلافت فقط کہیں ایک مسلک واسطے نہیں، امام امت انسانیت ہونا، پوری انسانیت دی امامت کریں اور امت مسلمہ دے امام ہیں۔ تو ہادے سارے امام دی اج شہادت دنی ہے، تو اج میں کہ بھی ان شہادت دنی دے ہوتے اساں مصطفیٰ خادم سائیں دی کتاب پیناکی دے وچوں کچھ تہاڈے حضور پیش کروں۔ سائیں مصطفیٰ خادم ساری این وسیب دا، ساری این دھرتی دا با کمال شاعر، میرے خیال با کمال دے بعد بھی ڈگری جری او کامل و اکمل لوگیں دی ہوندی ہے۔ اللہ تعالیٰ انہیں کو زندگی دے وے۔ میں ہوں انہیں دا کلام پیش کرنا پیا، یہ انہیں دی کتاب ہی وے پیناکی۔ اور میرے کو بہت پسند ہے مصطفیٰ خادم دی شاعری۔ وہ لکھ دن ادیب لوگوں سمجھ دی صدرات حوصلے دی حدود دیکھو، سجاگ سوچا سبھے سنبھالو جوان جذبے دی دجود دیکھو، عقل دے اسمان تو اتر دے تصوراتی عمود دیکھو، عنایتیں دا عروج دیکھو نیامتیں دی نمود دیکھو، فقط خریدو ثواب سودا زیان دیکھو نسود دیکھو، نبی دے نات خدا دے وانگو تساں وی پڑھ کے درود دیکھو، نبی دے نات خدا دے وانگو تساں وی پڑھ کے درود دیکھو، امر الہی دے احترام ملائکہ دے سجود دیکھو، مقام خمتے نبی دے نائب ولی دا واجب وجود دیکھو، علی نبی نہیں مگر نبی دے نظام دا منتظم ضرور ہے، فکر دے افلاق دی بلندی علی دے قدمیں تے خم ضرور ہے، فکر دے افلاق دی بلندی علی دے قدمیں تے خم ضرور ہے، خدا جا جتنا بھی نعمتاں ہیں یقین دا شان نزول ہے کہ وہی پیمبر پٹھن سی ہون تائیں جتی پیمبر پٹھن سی ہون تائیں شریعتیں دا شڈول ہے کہ او بے مثل بے مثال مولا دا انتخابی اصول ہے کہ او بے مثل بے مثال مولا دا انتخابی اصول ہے کہ جتھاں جتی مد پہیس جے کو کلاس ہے کہ سکول ہے کہ او کنتے قائم جہان کیتے جدا آخری رسول ہے کہ جتی دعائیں منگن محمد اثرت حسن قبول ہے کہ نبی دی تیوی برس دی تبلیغ داوی حاصل حصول ہے کہ فلک تے عرش عظیم ہے کہ زمین دا مالک مسئول ہے کہ او ہیک دی ہکا قسم ہے میں کو جو گال میں دی سعودی ہے کہ او شخص لا ریب ہے حلالی جندے لہو وچ علی دی سکے، علی دی سکھ جا سخاوتا ہن ادیب خادم ودا نظر دے، علی دی سکے جو شاعری وچ شعور دا سوجھلا نظر دے، علی خدا نہیں ای کائنات مگر صفات صفا نظر دے، بوقت مشکل وڈے وجہ کو علی ہی مشکل کشا نظر دے، عرب عجم تے قدم قدم تے علی بھرم دین دا نظر دے، تے حق تے باطل دمار کے وچ علی شاہ لا فتح نظر دے، نگر نگر وچ گلی گلی وچ علی علی جا بجا نظر دے، علی ہے مومن دے مند واسی علی منافق کو کیا نظر دے، علی دے چہرے دا جو ہے کاری او عبد عابد عبادتی ہے، علی تا سم کے سجاک رب دی رضا خریدن دا عادتی ہے۔